فیصلہ ہو گیا ہے انشاءاللہ ان کلام سننے سیدان دا لجپال گھرانا سیدان دا لجپال گھرانا سیدان دا لجپال گھرانا جنت جنیسی حسین دنانا سیدانا لجبال گرانا سیدانا بسم اللہ جناس کرا ذکر میں اسے شہزاد جندہ نانا پاک رسول فرزند فاتح خیبردہ جندی اما پاک بطول جڑے پیار دے سجدے سونا دریا دیندہ نانا طولے شبیر محمد یارو نہیں کیتی بیت قبول سیدانا لجپال گھرانا سیدانا جلال بھائی مجھے سنا کھانے وے سونے دے ناتا پڑھ دو میں نہ لے گیا بندو سایہ سیندر تھوڑے خدمت ہے اگر رکھا بزرگی دے یہ دعا کے لئے 21 روپائی دلار روپائی بڑی بڑی ہے قرآن روزانہ سن دے گے آباد ایمان دی دولت گے تو ذکر سہانا سن دے یہ روز ازل کو ملی سیدا لجپال گھرانا سن دے گے توجہ بچتن دے کھوٹ کھٹنے پنج وقت ازانا سن دے سیدانا ماشاءاللہ دوبارہ پڑھنی چاہیے چاچا میر سبحان اللہ بڑی مہربانی حج آگے سبحان اللہ احسان عظیم سنگاری دے قرآن روزانہ سن دے قرآن روزانہ سن دے گے آباد ایمان دولت ہے تو ذکر سہانا سن دے روز ازل تو بلی سیدا لجپال گھرانا سن دے کھوٹ کھٹنے پنج وقت ازانا سن دے سیدانا لجپال گھرانا سیدانا سونا شیر کر دن جینا ملک گیا یہ جو کر دن جینا حسن حسین دی زغرا جو حسن حسین دی زغرا حسن حسین دی زغرا قدرت دا انمول خزانہ سیدانا لجپال گرانا
سیانے بندے بیٹھے ایتا مستری ایرا اگر سیدھا رکھے تو تائیں بنیاد چنگی تھی تائیں مکان اپنی منزل تے پہنچے اگر ایرا ڈنگا ہو جائے کڑے نہ کوٹھا نہیں کھڑ سکتا لیکن دیکھو نا لاجپال حسین دی رگج خون کہندا سبحان اللہ 72 تن دے چھوڑے او فلی کی تھی باقی یزید دی آنکھ وچ آنکھ پا گیا کہ جو کچھ ہو سکدا ہی ہو انشاءاللہ او راضی ہو ہر شان دی زین حسین چوہی تے ہر شان حسین نو صد مارے ایمان تے آقا وقت جو ہے ایمان حسین نو صد مارے ہر مسجد آمر یارو رو پئیے قبلہ تے اذان حسین نو صد مارے جتنا ظلم شدید میں عام کیتے قرآن حسین نو صد مارے سیدان دا لجپال کرانا سیدان دا بڑا سوڑا شیر بلال بھائی بہت بڑا شیر بے ملہا سے اے مل لگ گئے بے ملہا سے مل لگ گئے پنجتن پاک دے پھول لگ گئے سانو پنجتن پاک دے پھول لگ گئے جنت دل کو دے دل پروانا سیدان دا لجپال گرا چڑھنے سے قرآن سنایا سید چڑھنے سے قرآن سنایا کتاب نبھایا شبیر شرا